رب زدنی علما رب زدنی علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون ہلاک کر دیتا ہے تانوں مال دی کثرت نے مال دی فکر پئی رہندی ہے حتیٰ کہ تسی قبراں چ داخل ہو جاندے ہو ان قریب تانوں پتہ لگ جائے گا پھر ان قریب تانوں پتہ لگ جائے گا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو آج دا 16 مارچ 2006 دا خطبہ جمعہ اے دے اندر قرآن کریم دی چھوٹی دی صورت 30ویں پارے وچوں او دیاں چند آیتاں تواڈے سامنے پڑھیاں نے اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں سبھاں نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے دوستو آج جڑا جہان ہے نا اے فانی ہر انسان نے قبر چ جانا قرآن کہندا ہے کہ ہر بندے نے قبر چ جانا کتے اللہ پاک فرماندے نے ثم اماتہ فاکبر انسان نو اللہ سبحانہ نے پیدا فرمایا بچہ سی جوان ہویا بوڑھا ہو گیا پھر موت آ گئی پھر قبر چ چلا گیا ثم اذا شاء انشرہ اللہ فرماندے نے پھر میرا جدو جی کر لیا میں انہوں پھر قبراں چوں دوبارہ زندہ کر لواں گا قبر دا باپ برحق کے قبر چ جانا ہی جانا ہاں کوئی ڈب کے مر جائے سڑ کے مر جائے ہاں کوئی رول کے مر جائے کتے تے بگیاڑ تے گدڑ کھا جان ہر بندے نو ہر مرد تے عورت نو قبر دے اندر ملائکہ دا منکر تے نکیر فرشتیاں دا جواب دینا ہی دینا ہے دعا کرو اللہ انہاں دے جواباں دی تیاری دی توفیق عطا فرمائے نبی علیہ السلام نے فرمایا ایدی میت قبرستان نو جا رہی ایدی قبر کھٹ دیتی گئی ایدو
قبر چ آپ فرماندے نے یہ قبر چ جانا ہے تے کم از کم نہ نیک بندے چنگے بندے نو قبر چ لادی لان چنگے بندے نیک بندے اور قبر چ کس طرح رہنا پہلے وہ سر جڑا ہے نا وہ قبر چ داخل کرنا ہے پھر پیر داخل کرنے نے تے پڑھنا کی بسم اللہ و باللہ بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ اللہ دا نام لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق اینو قبر چ لادی لا دیتا گیا ہے یہ تے جناب اینو قبر چ لادی لا کے مٹی پا دیتی گئی ہے اتنے کڑے بیڑ دیتے گئے نے سلیپا رکھ دیتیاں گئی نے من من مٹی دے تھلے اینو دب دیتا گیا ہے جڑا بندہ اپنے مسلمان بھرا دی قبر کھودتا ہے عبرانی شریف تے ترغیب اندر لکھیا ہے آپ فرماندے نے جڑا بندہ کسے مسلمان دی قبر کھودتا ہے من حفر قبرن جڑا کسے مسلمان دی قبر کھٹدا ہے اللہ دی رضا دی خاطر کھٹدا ہے بن اللہ لہو بیتن فی الجنہ آمنہ دلال فرماندے نے انہیں مسلمان دی قبر کھودیے اللہ پاک نے اے دے دلے سے اے دا گھر جنت دے اندر بنا دیتا ہے قبر کھودن والے نو اللہ پاک اتنا اجر عطا فرماندے نے جڑا کسے مسلمان دی قبر کھوددا ہے اللہ پاک اے دا گھر جنت دے اندر بنا دیندے نے تے جڑا کسے مسلمان دی قبر تے مٹی پاندا ہے نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ایک بندہ یہ دے پلے نیکیاں ہی کوئی نہیں یہ دے کھاتے چ نیکیاں ہی کوئی نہیں اے بیچارہ بڑا پریشان ہے آپ فرماندے نے اللہ پاک فرشتیاں نو فرمان گے اے دی جڑی مٹی دی ایک گٹھلی ہے ایک مٹی دی مٹھ جڑی ہے او لے کے آؤ فرشتے اج کر کے ایک مٹی دی مٹھی لے کے آن گے جڑی ہولیٹی ہوئی ہوئے گی ایک پاسے او پا دیتی جائے گی ایک پاسے ساری زندگی دے گناہ پا دیتے جان گے اور مٹی دی مٹھی دا وزن سارے گناہاں نالوں زیادہ ہو جائے گا صحابہ کہندے نے سونے وہ مٹی دی مٹھی کی چیز ہوئے گی آپ فرماندے نے وہ مٹی دی مٹھی ہوئے گی جیڑی نے اپنے مسلمان بھرا دی قبر دے اتے بطور نیکی دے مٹی دی مٹھی پائی سی قبر جناب بنا دیتی جا رہی ہے اے دی اونٹ دے کوہان وانگوں قبر بنانی چاہیے جی میں اونٹ دی کوہان ہوندی ہے ایک گٹھ اونچی ہوئے تے پڑھنا کی چاہیے بعد نے لکھیا ہے آفد محمد لکھوی رحمت اللہ علیہ لکھ دینے جدو مٹی پائی جائے اے پڑھنا چاہیے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخری اوے مٹی دے باویاں مٹی وچوں ہی بنیا سین تے مٹی وچ ہی ایک دن چلا گیا ہے مٹی چوں ہی بنیا سین مٹی کی چلا گیا ہے تے ایک دن تینوں مٹی وچوں ہی اللہ پاک نے کھڑیاں فرما لینا ہے اس آیت دی تفسیر چ نا مفسرین نے لکھے کہ جتھوں دی مٹی لگی ہوئے بندہ اوتھے دفن ہوتا ہے جتھوں دی مٹی لگی ہوئے اللہ اور دیکھو علامہ احسان مرحوم اللہ دی قبر منور فرمایا پیدا سیالکوٹ ہوئے نے تباکہ لاہور ہوئے فوت ریاض ہوئے نے تے مٹی بقیع قبرستان دی لگی سی دفن بقیع ہوئے نے تے ایک گل اور بھی سن لیا جے ساڈے سابقہ وزیر اعظم دیکھو نا وہ فوت مکے مدینے دی سر زمین چ ہویا تے وصیت انہیں کی تھی میں نے نپیا جی رائے میں جا کے وہ پاکستان کے اللہ کی قدرت ہے نا
قسمت کی بات ہے، کئی بچارے فوت ادھر ہوں نے کتنے فوت ہوں نے، لیکن جگہ اپنے محبوب کے پیروں قدموں کے تھلے رب نے تیری ہوں جتھے علامہ مرحوم کی قبر ہے نا، آجیاں نو پتہ ہے جدو پچھلے ٹائم سایہ ٹر جاندی مسجد نبی دے مینار دا سایہ اتوں تک پہنچ جاتا ہے۔ یہ تو قسمت دیا باتاں نے نا، یہ جناب قبر برابر کی جا رہی ہے، اتنے پانی چھڑک دیتا گیا ہے۔ کائنات دے سردار پیغمبر فرماندے نے جدوں مڑ جاندے نے گھر والے گھر نوں مڑ پیندے نے تے پھر یہ پیراں دی کھڑاک مردے نوں آ جاندی ہے۔ اللہ پاک فرماندے نے اے مرن والیاں جنہ تے تینوں مان سی وہ تینوں کلے نوں چھڈ کے چلے گئے نے، یہ پیراں دی کھڑاک سن لیندے نے۔ حضرت برا بن عازب رضی اللہ تعالی بیان کردے نے، مشکات شریف دے اندر موجود ہے، نبی پاک دوواں جہاناں دے سردار ایک جنازے تے گئے، بقیع قبرستان دے اندر جنازے تے گئے، اجے قبر تیار نہیں سی، اللہ دے پاک پیغمبر قبرستان دے اندر بیٹھ گئے نا۔ ایک اور بھی گل سن لینا، نبی پاک نے فرمایا قبر دے اتے بہنا بھی منع ہے، قبر دے اتے چوبا کوبا بنا کے بھی بہنا منع ہے۔ اللہ دے پاک پیغمبر ویسے ہی قبرستان دے اندر بیٹھے ہوئے نے، انج کر کے میرے نبی نے ایک تنکا پکڑیا ہوا ہے تے انج کر کے مٹی پرولی جا رہا ہے، دی جا رہے ہیں، بیٹھے آمنہ دلال فرماندے نے اے میرے صحابیوں قبر دے عذاب کو ڈریا کرو، قبر نو یاد رکھیا کرو، قبر نو یاد رکھیا کرو، قبر تانوں 5 وار روز یاد کر دیے۔ جنہیں جانا یاد ہی کوئی نہیں کہ ہے یاد کوئی نہیں۔ اور اگے لوگ قبراں تے جاندے سی نا یہ ڈرتے سی، ہوں اتنے بھی جا کے دنیا دار دی گلاں اگے قبراں چ بیٹھے یا پورے تے بیٹھے نا لوگ موت دیا گلاں کرتے، ہوں موت بھی یاد کوئی نہیں، قبر بھی یاد کوئی نہیں۔ کائنات دے سردار نبی فرماندے نے قبر بندے نو بول کے آندی ہے انا بیت الوحدہ، انا بیت الغربہ، انا بیت الظلمان۔ قبر بول کے آندی ہے میرے بھی تو کلے آنے آنا ہی تے میرے ہنیرا بھی بڑائی۔ کہاں جی ہے نیر کے نہیں، کوئی سراغ ہی کوئی نہیں۔ کبھی کسی کو باری رکھی ہوئے بھی روشن دار رکھ دیے یہ ہوا بھی رہ گئی، تسلی کر دیں بھی کوئی سراغ نہ رہ جائے۔ اللہ اکبر اللہ تے سنیا کی دیں کئی میرے کمرے پران وہ راہداری رکھے آدھے یہ ڈنگر راہداری، استغفر اللہ۔ کئی بندے آلہ بنا کے نا قرآن رکھ دیں قرآن کے بچے، اور جیوندیاں کہ انہیں پڑھیا نہیں چوتھے پڑھن کا فائدہ قرآن بھی تو ہی، اور نہ کوئی راہداری کی لوڑ اسے، نہ اسے جناب کسی اور چیز کی لوڑ، اسے لوڑ کا بھی سن لو دھیان نال۔ قبر کی آندی ہے کائنات دے سردار نبی فرماندے نے، ترجمہ حافظ لکھوی رحمت اللہ علیہ کی زبانی، قبر آندی ہے جو میں گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آمین تے میں وچ خرچ نہیں تو اتھوں باجو خرچ نہ آمین، دیوا بال لے آمی اتھوں انا بیت الظلم، میں اندھیرے دا کاری بی دیوا بال لے آمی اتھوں میں وچ بہت ہنیرا، میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناوی میرا۔ اور کیا دیے انا بیت الدود، میں وچ سپ ٹھوے زہری تے
بن تریاک نہ آمین یارا آکھے آم اسی نہ سمجھے یا حضرت سمجھاویں اللہ دے نبی فرما رہے نے میرے صحابیوں قبر چ سپ بڑے نے قبر چ اندھیرا بڑا ہے کچی کوڑلی قبر دی فرش کوئی نہیں صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے صحابہ کہندے نے سونیا سانو تے اس بات دی سمجھ ہی کوئی نہیں آئی کیویں قبر چ دیوا بلے گا ساتھ کیویں بنے گا قبر چ فرش کیویں لگے گا سپاں تے بچھواں دے کولوں قبر چ کیویں بندہ بچ جائے گا ایتھے بندے نے سوریاں تے جانا ہوئے تے بڑیاں تیاریاں کردا ہے کیوں کردا نہیں تیاریاں کسی منڈے کا نواں ویاہ ہوا پوچھ کے ویکھو دے کول جناب کنگھی کردا ہے کریم لاندا ہے پتہ نہیں خوشبو لاندا ہے کپڑیاں نو استری کراندا ہے تے کئی تاں بیوٹی پارلر چ چلے جاندے نے بھی اچھے میں کوئی تسلی نہیں ہوئی تے قبر چ جانا ہے اتھوں دی تیاری کوئی نہیں ایسے مکان دی پورا کلی ڈگ پیا نا پینٹ کرتا پیا دوبارہ پکے فرش پیا لاندے ٹائلاں لا رہے ہیں تے قبر چ ٹائلاں کون لائے گا صحابہ کہندے نے سونیا سانو تے سمجھ کوئی نہیں آئی قبر چ بندہ کلا ہی ہونا ہے اوتھے نال کون جائے گا اور سن لو دھیان دے نال آپ فرماندے نے حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پچھانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہوئی جانو ایتھے قرآن پڑھو گے ایک قبر چ ساتھی ہو جائے گا دیمن مال اللہ دے کارن کنجراں نو نہیں تے کنجریاں نو نہیں او فضول خرچیاں چ نہیں دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دا پائی پڑھ نماز تہجد راتی دیوا اے روشنائی تے فرش قبر دا بدیاں چھوڑو نیک اعمال کماؤ چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ اللہ دے پیغمبر فرماندے نے اے میت نو دفن کر کے چلے جاندے نے دو فرشتے آ جاندے نے ایک دا نام منکر تے دوجے دا نکیر منکر تے نکیر دوویں آ جاندے نے انہاں دے دند بڑے بڑے وڈے نے ڈراؤنیاں شکلاں نے اللہ اکبر اللہ پاک نے انہاں نو بنایا اس قسم دا ہے ویکھیاں ڈر آندا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس بندے دے جسم وچ روح پھوک دیندے نے روح پھوک کے اینو بٹھا دیندے نے اے بندہ بیٹھ جاندا ہے اے آندا ہے من ربو کا منکر تے نکیر کہندے نے من ربو کا تیرا رب کون ہے مشکات شریف چ لکھیا ہے نبی علیہ السلام فرماندے نے جڑا مومن بندہ ہے اونوں انج کر کے ایویں معلوم ہوندا ہے جویں سورج دی ٹکی غروب ہو رہی ہے دن غروب ہو رہا ہے آندا منکر تے نکیر 2 منٹ ٹھہر جاؤ مینوں ایویں پیا لگدا ہے جویں میری اثر دی نماز دا ٹائم لیٹ پیا ہوندا ہے مینوں اثر دی نماز پڑھ لین دیو پھر تہاڈے نال گل کراں گا تے جنہیں اتنے پڑھی نہیں انہوں اتنے گل کدی آنی اے مومن کہندا ہے مینوں اثر دی نماز دی بڑی فکر ہے اللہ سانو بھی فکر نصیب فرما دے ایک بندے دے گھر نو اگ لگ کے سڑ جائے نا دکان بھی سڑ جائے گھر بھی سڑ جائے بیوی بچے موت پی جائے مر جان ڈنگر مر جان ساری بولی کہتے ہیں کھانا خراب تو فلانے دا ہو گیا فلانے دا جی کھانا خراب ہو گیا آپ فرماندے نے اینا نقصان او دا نہیں جنہ اس بندے دا نقصان ہے جدی اثر دی نماز رہ گئی کانما قتل اہلہ و مالہ اسے پرواہ کوئی نہیں ایسے پڑھتے ہوتے پتہ لگن دیا اثر دی نماز کا ویلا جی لنگن دیا
یہ میں نے نماز نہیں پڑھ لیں تو فرشتے آتے ہیں ہوں نماز پڑھن کا ویلا نہیں، ہوں تو نماز کا سواب لین کا ویلا ہے۔ میں ایک اور حدیث پڑھ رہا سی، اللہ اور نیک مال تک قبر چ کم آ رہا نیک۔ اللہ کے نبی فرماندے نے جے بندہ نیک تے اے دی جڑی نماز ہے ان کان مومنن کانت الصلاۃ عند راسہ، جے دنیا تے نماز پڑھیے تے کائنات دے سردار فرماندے نے نماز سرانے آ کے کھڑی ہو جائے گی۔ اور پڑھ لیا کر ان کان مومنن کانت الصلاۃ عند راسہ، جے مومن تے نماز سرانے آ کے کھڑی ہو جائے گی۔ کانت صیام عن یمینہ، جے مومن تے روزہ سجے پاسے کھڑا ہو جائے گا۔ کانت الزکاۃ عن شمالہ، جے مومن زکات کھبے پاسے، صدقہ خیرات پیراں والے پاسے، چار ہی پاسے نے نا، نماز سرانے کھڑی، روزہ سجے پاسے، زکات کھبے پاسے، صدقہ خیرات نیکی دیاں کماں دا حکم دینا اے پیراں والے پاسے ویکھ۔ جے قبر دا عذاب سرانے وچوں آئے تے نماز اگوں روک دیندی، جے سجے پاسوں آئے تے روزہ اگے ہو کے ڈھال بن جاندا ہے، کھبے پاسوں آئے زکات اگوں ڈھال بن جاندی ہے، پیراں والی سائڈ تو آوے صدقہ خیرات اگوں ڈھال بن جاندا ہے۔ اے پھر فرشتے پوچھدے نے من ربک، تیرا رب کون ہے؟ مومناں دا رب اللہ، میرا رب اللہ ہے۔ کیوں جی سارے کا رب کون ہے؟ اتنے جڑے رب نو رب منتے ہیں نا وہ اتنے بھی آخر میرا رب اللہ ہے، جنہوں کا عقیدہ اتنے بھی ٹی وی ہوٹل سے نہ لایا تو گاہک نہیں آنے، وہ پھر ٹی وی نو رب منتے ہیں کہ رب نو رب منتے ہیں؟ گانا پکا کے رکھیے تو گاہک نہیں آتے عادت پہ۔ نبی الاسلام فرماتے ہیں مومنا دا میرا رب اللہ ہے۔ وہ آدھے نے من نبیوں کا، تیرا نبی کون؟ اے آدھا نبی جی محمد صلی اللہ علیہ وسلم، میرا نبی محمد ہے۔ وہ آدھے نے ماں دینوں کا، تیرا دین کیے؟ اے آدھا دین علی اسلام، میرا دین اسلام ہے۔ فرشتے آدھے نے اے سبق تینوں ملیا کتوں ہے؟ اے گلاں تو سکھیاں کتوں نے؟ اے مومن آندا ہے میں اللہ دا قرآن پڑھیا سی تے رب دے قرآن چوں مینوں پتہ لگا ہے۔ حدیث پاک چ لکھیا ہے، نبی پاک فرماندے نے، اللہ فرماندے نے افرشوا لہو من الجنات، جتوں تک دی نگاہ پہنچ دیے اتوں تک جنت دے باغیچے تیری بنا دیو، موری جنت لے کھول دیو، ٹھنڈی واپ ہی آوے جنت دی۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے جیڑا بندہ میری رات مسیح جماعت نہ نماز پڑھنی ہوندا ہے، نبی صاحب فرماندے نے اللہ پاک ایک ایک قدم دے بدلے انہوں جنت نیکیاں عطا فرماندے نے، اللہ دی قبر نور نال منور فرما دیندے نے۔ ایدی نگاہ جتوں تک جائے 70 گز لمبی 70 ہاتھ لمبی ایدی قبر کھول دیتی جاندی ہے۔ اے پھر کہندا ہے میرے گھر والے روندے پے نے، مینوں ذرا اجازت دیو میں گھر والوں نوں تسلی دے آواں، میں تے اپنے امتحان وچوں کامیاب ہو گیا واں۔ یاد نہیں بس ہن دوبارہ جان دی لوڑ نہیں۔ اے جوگیاں والا پھر آئی، دوبارہ نہیں آنا۔ یاد نے نوم کا نومت العروس،
ہن بڑے آرام نال سو جا جویں پہلے دن دی ویائی ووٹی قدراں نال سلائی جاندی ہے، جویں او دے خدمت گزار بڑے ہوندے نے، تم ہی آرام نال سو جا جویں او دے خامد دلے تو بغیر اونوں کوئی بلا نہیں سکدا، ہن قیامت تک ستا رہ تینوں بھی جگا کوئی نہیں سکدا۔ جے گنہگار بندہ ہے، اللہ دا باغی بندہ ہے، نافرمان بندہ ہے، کلمہ پڑھتا لیا سو، نماز کوئی نہیں پڑھی، روزہ بھی کوئی نہیں رکھیا، زکات بھی کوئی نہیں دتی، اللہ دے راہ وچ صدقہ خیرات بھی کوئی نہیں کیتا، اپنی ہی مرضیاں کردا رہا ہے۔ اللہ دے نبی فرماندے نے اینوں بھی فرشتے آ کے اٹھا لیندے نے۔ آ میں ویکھیا قبر کھٹن نا تے کئی بندے وچ لمے پے کے بھی ویکھ لیندے نے پوری آندھی کھلی تے کئی پھر بہ کے ویکھدے نے کیا بندہ بیٹھ سکدا ہے، حالانکہ نہ بھی ایویں ہوئے تو تاں بھی ابھا لیندے نے۔ اینوں پوچھدے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ وہ آندا ہا والا ادری، مینوں کوئی پتہ نہیں رب کی ہوندا ہے۔ وہ آندے نے من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ یہ آندا ہا لا ادری، مینوں کوئی پتہ نہیں۔ وہ آندے نے ما دینوں کا، تیرا دین کیے؟ یہ آندا ہا لا ادری، مینوں کوئی پتہ نہیں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں دے ہاتھ وچ ایڈیاں ایڈیاں وزنی تے بھاریاں ڈانگاں ہوندیاں نے، انج کر کے اے دے سر تے مار دے نے۔ کائنات دے سردار فرماندے نے ایڈی وزنی او ڈانگ ہوندی ہے جے پہاڑ نو مار دین تے پہاڑ ریزا ریزا یہ سر چینی چینی ہو جاندہ ہے، وہ پھر مار دینے پھر مار دینے، یہ روندا تے کرلاندا تے چیخدا چلاندا ہے۔ اللہ دے نبی فرمان دینے بندیاں تے جنہاں نو نہیں سندا، آدم تے جن نہیں سندے، حیواناں نو سنی جاندا ہے۔ آپ فرمان دینے پھر وہ نال جڑا قبر شروع کیتا جاندا ہے، جے تانوں پتہ لگ جائے اپنے مردے نپنے ہی چھوڑ دے، وہ جنگلاں تے جانواری کھا جان، وہ جناب روندا تے کرلاندا ہے۔ جا ہن بخاری دی حدیث سن کے دیکھ لے، اللہ دے نبی فرماندے نے ایک دن نبی پاک دی سواری قبرستان دے کولوں دی لنگی، حضور دی ڈاچی ڈر گئی، گھبرا گئی ڈاچی، صحابہ کہندے نے سانو خطرہ پی گیا کتے سونے پیغمبر دی ڈاچی نبی پاک نو ڈیگ نہ دے۔ اللہ اکبر، اللہ ڈاچی سنبھل گئی نا۔ آپ فرماندے نے میرے صحابیو اے بخاری دی حدیث آ جڑیاں دو قبراں نے، انہاں دو قبراں والیاں نو مار پی پیندی ہے، انہاں دی مار سن کے میری ڈاچی پدک گئی ہے، میری ڈاچی ڈر گئی ہے۔ جانوراں نو پتہ لگ جاندا ہے قبراں وچ جڑے مردیاں نو عذاب ہوندا ہے، جانوراں نو اللہ پاک دس دیندے نے، بندیاں نو نہیں پتہ لگدا۔ اے میری ڈاچی اس واسطے ڈری ہے، انہاں دوواں قبراں والیاں نو مار پی پیندی ہے۔ صحابہ کہندے نے وما یعذبان فی کبیر، جڑیاں کماں تو انہاں نو مارا پیاں پیندیاں نے، جے بچنا چاہنا کام ایڈا مشکل تا کوئی نہیں سی بچ سکتے سن۔ صحابہ کہندے نے سونے کیڑے کیڑے کماں تو مارا پیاں پیندیاں نے، غور کریں دوستا کتے او کم تو تے نہیں کرنا ہے او میں تا نہیں کردا۔ اے صحابہ کہندے نے سونے اے تے دسو اے کم کی کردے سن؟ آپ فرماندے نے اما احدہما فیمشی بالنمیمات، انہاں چوں ایک چغل خور سی، یہ کامی چگلیاں کرنا سی، لوکاں نوں لان دیاں گلاں کردا سی، صلح کران دیاں گلاں کوئی نہیں کردا سی، او دی چگلی او دے اگے، او دی چگلی او دے اگے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اینوں اللہ پاک نے دس دتا ہے چگل خور دا سر کٹیج رہا ہے۔ نہ چگلیاں کریا کر، خیر خائیاں کریا کر۔ نبی پاک نے فرمایا لا يدخل الجنت قنات، جڑا بندہ چگلیاں کردا ہے وہ جنت چ نہیں جا سکدا۔ آپ فرماندے نے جڑا دوجا بندہ سی یمشی بن نمیمام، یمشی بن نمیمام ایک چگل خور سی، دوجا لا یتقی من البول، اے پیشاب دیاں چھٹاں تو پرہیز نہیں سی کرتا۔ کتے وانگو جتھے مرضی موتر، پر کتا بھی موتر تے ٹنگ چوک کے موتر ہے۔
یہ بس کے ٹائر نال ہی منہ تے چھٹا پوان دیا بلے ہوئے مسلمان حیا ہی کوئی نہیں شرم ہی کوئی نہیں پیشاب دیا چھٹا پیرا تے پہن کپڑے تے پہن نبی پاک نے فرمایا قبر چ مار بھی پی اور کہڑی گلوں مار پی سن لو ذرا دھیان نال ایک تے پیشاب دیا چھٹا تو نہ پرہیز کرنے والے نو مار پی دوسرا جڑا بندہ چغل خوریاں کرتا ہے انہوں قبر چ مار پی تیسرا بندہ قضا نماز جو مومن کردا قضا نماز جو مومن کردا تے نہ پھر دین قضائی کھلے قبر انہاں دی اندر موری آتش والی جڑا بندہ نماز لیٹ کر دینا ہے یہ جی قضائی نہیں دینا یہ جی قبر چ جہنم دی اگ والوں موری کھل جاندی ہے جو کرن زنا شراب جو پیون کرن زنا شراب جو پیون تے ماں پیو دین سستی کرن نماز اندر قبری لین سزائیں جڑے بے حیائیاں کرتے ہیں انہاں نوں بھی قبراں چ مار پیندی ہے جڑے بندے ماں پیو نوں تنگ کرتے ہیں انہاں نوں بھی قبراں چ مار پیندی ہے جڑے بندے شراب پیندے نے انہاں نوں بھی قبر چ مار پیندی ہے اب جو مردے پیچھے وین کرے ہن جو دن تے روٹی کدے نہیں کھلائی مر گیا تے سر تے بانا کے وین پانے شروع کر دیتے جو مردے پیچھے وین کرے گن تے جو مردے پیچھے وین کرے من رون کر وڈیائی دوان مار قبر وچ پیندی وچ حدیثاں آئی جڑا بندہ مردے تے وین کردا ہے موئے ہوئے تے وین کردا ہے جڑی بی بی موئے ہوئے تے وین کردی ہے کائنات دے سردار نبی فرماندے نے اینوں وی قبر چ مار پیندی ہے قبر چ ماراں پین گیاں تے قیامت نوں کتے دا منہ بنا دتا جائے گا ایک قبر چوں بی بی نکلے گی وین نمیاں نمیاں باواں کر کے وین پان والی لمبے لمبے ہاتھ کر کے وین پان والا بندہ اے بی بی قبراں چوں نکل گیاں کائنات دے سردار فرماندے نے انہاں دے منہ کتیاں دے ہون گے تے کتیاں وانگو پہنچ دے اٹھن گے جے مرن والا راضی سی وین پان اٹھے تے مار اونوں وی پوے گی جے مرن والا راضی نہیں سی کہہ گیا میرے تے وین نہ پایا جے رویا پٹیا جے نہ رومن تے کر آئی جاندا پٹیا جے نہ تے وین وی نہ پایا جے پھر اونوں تے کچھ نہیں ہوندا جے او راضی سی کائنات دے سردار نبی فرماندے نے وین پان والے نوں وی مار پیندی اے وین پان والے نوں وی مار پیندی اے جدے تے وین پائے جان اونوں وی مار پیندی اے نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ بے نماز ہے یہ قبر چ 70 سپ مقرر کر دیتے جاندے نے کوئی بندہ آخیا حاجی صاحب شک پیا ہے میرے کمرے تو سونا کھپرا سپ وڑیا وہ حاجی اندر مر جائے گا میں اگے سوچتا ہوں لوگ آدھے سپاں سامنے دیوے نہیں بلتے میں سوچتا تھوڑے سپ پھوکا مارتے ہیں تا دیوے نہیں بلتے ہوں میرے سمجھ آئی بھی جہے کمرے سب سے زریلا اسے کسی داخل ہی نہیں ہونا پتہ نہیں سپ ڈاگنا کچھ جھوٹا جا بندہ آخر نا حاجی دی شک ہی پیا ہے پکی ہوئی گل کوئی نہیں شک پیا بھی جی نا کھپرا سپ کالا ناگ تے کمرے چ حاجی نے وہ گل نہ جی میں نہیں ادھر بڑھنا سارے جان تو سچا نبی پیا بے نماز کی قبر چ 100 سپ مقرر ایک کٹ 100 زریلے کہڑے نے آپ فرماندے نے ایک ایک ڈنگ دی 40 سال زہر نہیں مکنی
وہ 100 دا 100 ایک کٹ 100 سپ ڈنگ پیا ماردا ہے چک پیا وڑدا ہے ادھر قبر شکنجے چڑھاندی پئی ہے مولا کہندے نے اوے قبر مروڑے جویں کولو مروڑدا تو تے میں تا شے ہی کوئی نہیں آ میں تینوں مستدرک حاکم دی حدیث سنا دیاں میرے نبی دا شہر مدینہ مسجد نبوی نبی پاک دا صحابی حضرت سعد رضی اللہ تعالی عنہ فوت ہو جاندے نے زخمی سعد جنگ وچ تیر لگا ہے سعد دی رگے عقل دے اندر نار دے اندر تیر لگا ہے ہن رکدا کوئی نہیں نبی پاک نے اپنے صحابی دا خیمہ مسیتے لوا دیتا ہے سعد دا خیمہ مسجد نبی چ لوا دیتا ہے آپ فرماندے نے میں چاہنا وا سعد دا نیڑے ہی بیمار پرسی کر لیا کراں آ نبی پاک دا گھر ہے آ سعد دا خیمہ ہے بھج بھج کے میرے نبی بار بار حضرت سعد دی خیریت دریافت پہ کردے نے سعد کی حال ہے سعد میرا سعد کی حال ہے حضرت سعد دا سر مینوں تینج پہ معلوم ہوندا ہے نبی پاک دی گود چوئے گا سعد دی جان نکل گئی ہے اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے میرے صحابیوں سعد دے کفن دفن دے انتظام کرو کفن دفن دے انتظام ہو رہا نے نہایا جا رہا ہے مدینے دی گل پیا کرنا وا الہ آباد دی گل نہیں کردا پیا قصور دی گل نہیں پیا کردا مدینے پاک دی گل پیا کرنا وا مسجد نبی دی گل پیا کرنا وا نہایا جا رہا ہے سعد دا جنازہ جا رہا ہے بدے موڈا دیندے پے کوئی ادھروں موڈا دیندا ہے کوئی ادھروں موڈا دیندا ہے نبی پاک نے فرمایا جڑا میت دے منجے نو 3 وارا موڈا دیندا ہے میت دا حق ادا کر دیتا ہے بندے موڈا پہ دیندے نے کئی بندیاں نے وچوں گلاں اے وی کر دتیاں سعد دی میت دا تا پار ہی کوئی نہیں نیکیاں دے پار ہوندے نے سعد دا معلوم دا پار ہی کوئی نہیں ایڈیاں نیکیاں ہی تھوڑیاں نے او گلاں کرن والے تے کر ہی لیندے نے نام جنہاں نوں بھڑیاں گلاں کرن دیاں عادتاں پیاں نے انہاں دیاں زباناں نہیں کھلوندیاں بھاویں زباناں کٹ وی دیو زباناں نہیں کھلوندیاں پیر وارث شاہ لگیا ہے آندے نے نہیں ملک دی بند زبان ہوندی نہیں پیندے دریاواں نوں بن ہیرے بندیاں دیاں زباناں بند نہیں ہوندیاں نبی پاک دے ویلے مدینہ طیبہ دے اندر تیسرا حصہ بندیاں دا منافقین دا مدینے دے تیسرا حصہ آبادی منافقین رہندے سی اے منافق گلاں کردے نے جی نیکیاں دا پار ہوندا ہے ساتھ دا پار ہی کوئی نہیں میرے نبی اپنے کنا نال گلاں سنی جا رہے نے بقیع قبرستان نو جنازہ جا رہے ہیں جنازہ کنے پڑھایا ہے 1.25 لاکھ نبی دے امام نبی نے جنازہ پڑھایا ساڈے جنازے کی شاید سارے جہان دے جنازے پڑھان والے ایک پاسے ہو جان میرے مصطفیٰ نے جڑے ایک بار اللہ اکبر آکھینوں دی شان نوں نہیں پہنچ سکتے جنازہ میرے مصطفیٰ نے پڑھایا تے بقیع چ لادی لا دتا او بقیع قبرستان جتھوں قیامت والے دن 70,000 بندے ایسے اٹھن گے جنہاں دے چہرے 14ویں رات دے چن نالوں بھی زیادہ چمکن گے لادی لا دیتا گیا مٹی پا دیتی گئی میرے نبی قبر تے بیٹھے فرماندے نے بیٹھے بیٹھے فرماندے نے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ پھر فرماندے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پھر فرماندے نے الحمدللہ الحمدللہ صحابہ کہندے نے سونیا گل کی ہے اج تے ایسی چیز ویکھی ہے جڑی اگے ویکھن چ نہیں آئی آپ فرماندے نے میرے صحابیوں سن لو میرا اے سعد فوت ہویا ہے ایدی وفات اتے رب دا عرش بھی کمب گیا ہے اللہ پاک نے دے جنازے نال 70,000 فرشتے نازل کیتے نے میت نو موٹا تا فرشتے دتی جاندے سی تسی آندے سی ساتھ دا پار ہی کوئی نہیں پار تا ملائکہ چکی جاندے سی جنازہ محمد کریم نے پڑھایا ہے اللہ دا عرش کمب گیا ہے جنازہ میرے نبی نے پڑھایا ہے آپ فرماندے نے قبر نے ٹوٹیا ہے تے مینوں اللہ نے دسیا ہے تے میں اللہ دی بڑائی بیان کیتی
جے قبر کسی نو معاف کر دی ہوندی تے اینو ضرور معاف کرنا سی۔ اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا، سب کچھ پن دے ویکھ پیچھے کچھ نہیں چھوڑ دا، جے نہ بچاوے اللہ سائیں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اللہ دی بڑائی بیان کیتی ہے، قبر نے چھڑ دیتا ہے۔ میں اللہ دیاں تعریفاں تے پاکیاں بیان کیتیاں نے، اور ویرو قبر چ مار پیندی جے، قبر دے عذاب کولوں اللہ پاک کولوں پناہ منگیا کرو۔ او جنہ دو قبراں والے نوں عذاب ہو رہا سی نا، ایک پیشاب دیا چھٹاں تے دوسرا چگل کھوس۔ آپ میں کھجور دی ٹہنی لیاؤ، کھجور اور نبی پاک دا معجزہ ویکھ، کھجور دی ٹہنی لیاندی اللہ دے پاک پیغمبر نے وہ چیر کے نہ دو کر دیتی، ایک اس قبر تے گڑ دیتی، ایک اس قبر تے گڑ دیتی۔ صحابہ نے سونے کو فائدہ آپ فرماندے نے یہ ٹہنیاں ہریاں رہن گیاں، انہاں دا قبر دا عذاب کٹ جائے گا۔ اللہ دی تسبیح بیان کرنے وہ ٹہنی اللہ دی تسبیح بیان کرے تے قبر دا عذاب کٹ جائے، تے جے پتر پچھو نماز پڑھے تے ماں دی قبر روشن نہیں ہوئے گی۔ نبی پاک نے فرمایا بندہ قبر سے چلا جاتا ہے، پھر یہ مثال میں ہو جاتی جی کوئی پانی چ ڈبدا پیا ہے، جی پانی چ ڈبن والا ترلے پیا مارتا ہے، او بندہ مینوں بچائے گا، او بندہ مینوں بچائے گا، او بندہ مینوں بچائے گا۔ آپ فرماندے نے جڑا بندہ قبر چلا جائے یہ پھر پچھلیاں دی امید رکھتا ہے، کوئی میرا پتر میرے واسطے نیکی کرے گا، کوئی میری بیٹی میرے واسطے نیکی کرے گی، میرا پتر میرے لیے کوئی نیکی کرے گا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر اولاد جیڑا بھی نیک کام کرے گی ماپیاں نوں ثواب، نماز پڑھے گی اولاد تے آٹومیٹک دعا ہو رہی ہوئے گی، رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی، ربنا اغفر لی ولوالدی، اللہ مینوں بھی معاف کر دے، میرے ماں پیاں نوں بھی معاف کر دے، وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ سارے جہان دیا مومناں نوں معاف کر دے۔ پتر نے نماز پڑھی ہے، پیو کی قبر روشن، پتر زکات دیندا ہے، پیو نوں ثواب پیا ملدا ہے، پتر مسجد بناوندا ہے، پیو نوں ثواب پیا ملدا ہے، پتر حج کردا پیا ہے، پیو نوں ثواب پیا ملدا ہے، پتر تے بیٹی جڑی بھی نیکی کرے گی ماں پیاں نوں قبراں 'چ ثواب۔ اسے کر کے نبی پاک نے فرمایا بندہ مر جائے تو ساریاں مصیبتاں مک جاندیاں نے، ہر چیز گھروں لے جاندی، تین چیزاں کا ثواب قبر چ بھی ملتا رہتا ہے۔ صحابہ نے سونے کہڑیاں کہڑیاں چیزاں آپ فرماندے نے صدقۃ جاریۃ، کو صدقہ جاریہ بنا گیا ہے، کتے مسجد بنوا گیا ہے، مدرسہ بنوا گیا ہے، کتے نلکا لوا گیا ہے، پانی کا انتظام کر گیا ہے، کتے راستے تے پل پوا گیا ہے، لوگ لنگتے ٹپتے پانی پی رہے ہیں، مسجد چ نمازاں پڑھ رہے ہیں۔ آپ فرماندے نے یہ قبر چ ویاہ ثواب اوتھے ہی پہنچن دیا ہے۔ اولاد صالح، نیک اولاد سی، یہ مر بھی گیا ہے، یہ اولاد نیک ہے، قرآن پڑھ دی اولاد اٹھ کے نماز پڑھ دی ہے، زکات دیندی ہے، ذکر اذکار کر دی ہے، نبی پاک نے فرمایا ہے دی قبر منور ہو رہی ہے۔ شاہ عبد العزیز محدث دہلوی رحمت اللہ علیہ عیسیٰ علیہ السلام قبرستان کو گزرے نا، انہوں کا موجودہ سی ایک قبر سے نا قبر والے مار پی رہی سی، عذاب ہو رہا تھا، ہٹ کے آیا نا وہ قبر جنت دیا باغاں وچوں باغ بنی تھی۔ قبر دو ہی نے، یا جنت دیا باغاں وچوں باغ یا جہنم دیا گڑیاں وچوں گڑا۔ یا اللہ ہوں مار بھی پی سی، ہوں یہ قبر جنت دیا باغاں چوں باغ بن گئی۔ اللہ نے جو دنیا تو آیا سی نا یہ ہاں بچہ پیدا ہونے والا سی، وہ بچہ پیدا ہوا وہ تھوڑا جا سنبھلیا، وہ ماں نے مسجد والے پاسے یعنی کہ دین والے پاسے لاتا ہے، انہیں اجے بسم اللہ الرحمن الرحیم توتلی زبان نال پڑھی ہے، بسم اللہ الرحمن الرحیم،
اللہ نے اسی عذاب قبر دا عذاب ہی ختم فرما دیا جی کسی کا پتر سارا قرآن پڑھ جائے پھر پتر پڑھے تھی پڑھے ماں پڑھے باپ آج نے مگار کے پڑھ دینا یہ کوئی ثبوت نہیں 10 بارے تو دے 20 تو فلانے دے 40 تو دے یہ تو مسئلہ ہی کوئی نہیں اولاد قرآن پڑھے بخشے نام ہی تے آٹومیٹک ہی سوال مل رہے یہ بخشنے والا کام بھی مولویاں شروع کیتا جے سارے کو بخشوان دے ساری جیب گرم ہو گی اور مسئلہ کوئی نہیں بخشنے والا مسئلہ ہی کوئی نہیں مسئلہ ہے تھی پڑھو اولاد نیک پڑھے جنہ مرضی پڑھے سارا قرآن پڑھی جائے ساری رات پڑھی جائے دنے پڑھی جائے اولاد پڑھی جائے آخر دی لوڑ ہی کوئی نہیں جیڑا بھی روڑا سڑک تو پھڑ کے اولاد نے پڑھا کیتا ہے اس نیکی جی ماں تے پیو دا حصہ ہے باقی تو پہلے تھی بکرے لیا کے لال کر دو موقع رجا دو سواب سب کوئی نہیں ہوں پتا کی کل ہی میں نے برخوردار دسن دیا میں چیڈر ہسپتال تھا اتوں کو جنازے لنگتے تھے ایک جنازہ کہنا کہ ٹول سے بندے نچن پہ بندے بھی نچن نوان بھی بڈھے نچ میں ایک بندے کو پوچھا کہ گل کی یہ جنازے کے نچتے پے نے انہیں ساری ماں 150 سال کی ہو کے مری ہے مریا میں جب مرا خوشی کرا یہ خوشی کر رہے یہ ٹول اتنے بجنا کہ قبر جانا ٹول نہ بجانے شروع کر دیں فرشتیاں نے پاپیا کو نیکی کر کو خوشی کرنی تے جائز طریقے نہ کر اللہ والدین نال سونا سلوک نصیب فرمائے حضرت سعد ایک میرے نبی پاک دا صحابی سی کہندا سونے میری ماں فوت ہو گئی تے تانوں پتہ ہے ماں تے پتر دا پیار کنا کو ہوندا ہے جڑا پتر ہوے نا اونوں ماں نال پیار ہوندا جی ماں ہوے اونوں پتر نال پیار ہوندا کھوتا ہوے نا کھوتا اونوں ماں پیو نال پیار نہیں ہوندا نہ کتیاں تے باندراں نوں پیار ہوندا ماپیاں نال ماپیاں نوں پیار ہوندا تے بندیاں نوں ہوندا ڈنگراں نوں نہیں ہوندا جڑا ماں پیو نال پیار نہیں کرتا وہ اولاد نال پیار نہیں کرے صحابی کہندا سونیا میری ماں دا میرے پیار ہی بڑا اللہ جاندا ماواں دے پیار ہی وکھرے نے اللہ آندا میری ماں دا میرے پیار ہی بڑا سی سونیا میری ماں ٹر گئی ہے میں چاہنا میری ماں واسطے کو صدقہ جاریہ بن جائے میں کیڑا کام کراں میری ماں نو قبر چ ثواب بھی ملدا رہے آپ فرماندے نے میرے صحابی فلانی جگہ تے لوگ لنگتے ٹپدے نے اوتھے مسافر گزرتے نے اوتھے پانی دی مشک بھر کے رکھ دے مٹی پانی دی بھر کے رکھ دے لنگتے ٹپدے مسافر پانی پین گے تیری ماں دی قبر منور ہو جائے گی کر سکو نیکی ماں واسطے قبر چ نیکی دا سلسلہ جاری کرنا چاہنا ہے تے کر کوئی ایسی نیکی اے سدا تیریاں جوانیاں نہیں رہنیاں اے سدا تیرے مال نہیں رہنے اے سدا کوٹھیاں تے بلڈنگاں نہیں ہو رہنیاں پچھا دھیان مار کا تیرے تو کڈے کڈے چنگے چودھری تے سونے سردار آئے نے کسی نے بڑی پیاری گل کی آتے نے اور تیرے نالوں چنگے چنگے ٹر گئے جہان تو صحابہ ٹر گئے چنگے سن کے نہیں اور یا اللہ ٹر گئے چنگے سن کے نہیں تیرے نالوں چنگے چنگے ٹر گئے جہان تو وہ بھی ہاتھ تو بیٹھے سونی جئی جان تو وہ بھی ہاتھ تو بیٹھے سونی جئی جان تو ویکھ لے تو جا کے وچ قبراں پیاں نشانیاں ویکھ لے تو جا کے قبراں پیاں نشانیاں ایک دن رول گیاں ایک دن رولن گیاں تیریاں جوانیاں چھڈ دے تو غافلا ہوئے کوڑیاں کہانیاں ایک دن رولن گیاں تیریاں جوانیاں اللہ کے دعا کریا کر اللہ قبر دے عذاب کو محفوظ رکھے قبر عذابوں رکھ الہی تلخی جان آسانی چھڈ گناہ تقصیراں بدیاں جو کچھ بے فرمانی جے اسی لاکھ گناہی ڈبے تو غفار قدیمی
تو مالک اسی بندے عیبی تیری صفت کریمی اللہ سونے جنہیں آئے نے جنہیں تر گئے نے سارے نو قبر دے عذاب کو محفوظ فرمائیں آخر دعوانا الحمدللہ رب العالمین